سب کوئی بازار لب جاندہ ہے، اگر نہیں ملدا تو سگا ماں باپ نہیں ملدا۔ دنیا تے دوسرے ریڈی یعنی کہ ریڈی ویٹ یعنی پیو بھی بنا لیندا ہے، استاد بھی باپ دی نصیحت نال ہوندا ہے، شاگرد استاد واسطے بیٹا بھی کہہ سکدے ہو، لیکن حقیقی باپ تے حقیقی ماں میاں دنیا تو جدو چلا جاندا ہے پتہ بعد وچ لنگدا ہے۔ میرا آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جنہاں دے ماں باپ زندہ نے، سرکار نے فرمایا اپنے ماں باپ نال حسن اخلاق نال محبت نال پیش آیا کرو تے ماں باپ دے متھا چومیا کرو، ماں باپ دے چہرے دی زیارت کیتی کرو، ماں باپ دی خدمت کیتا کرو۔ سرکار نے فرمایا صحابہ جی یا رسول اللہ جڑا بندہ اپنے ماں باپ دی زیارت کردا ہے اللہ مقبول حج دا ثواب عطا فرما دیندا ہے، اللہ مقبول حج دا ثواب عطا فرما دیندا ہے۔ یقیناً غلام شبیر بھائی تُسا اپنے والدی ضرور خدمت کی دیو سی، والدہ دی بھی خدمت کر رہے ہو سو، یقیناً اپنے رشتہ دار اچھا سلوک نہ زندگی بسر کر رہے ہو سو، نبی دی حدیث سے عمل کر رہے سو۔ میرا آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ چاہندا جنت میں سونی میری مل جاوے، سرکار نے فرمایا ماں باپ دی خدمت تو کر لیا کر، اللہ تمہیں جنت سونا محل عطا فرما دے گا۔ جنت سونا محل ماں باپ دی خدمت نہ لگتا۔ بایزید بستامی علیہ رحمہ دا ایک قول میرے سامنے آ گیا، بہت عظیم بزرگ نے جان دے نا بابا جی درویش بیٹھے ہو آپ اللہ والے سن، بہت اللہ دے ولی سن، آپ نے ہیرے جواہرات دی جھولی بھری، ہیرے جواہرات دی موتیاں دی جھولی بھری تے کہ اے او سن دیواں گا جیڑا کہے گا بایزید تیرا خاتمہ ایمان تے ہوگا۔ اے سارے ہیرے جواہرات انہوں دیواں گا بایزید کہندا ہے کہ جڑا کہے گا تیرا خاتمہ ایمان تے ہوئے۔ بایزید بستامی نے ہیرے جواہرات دی موتیاں دی بھری ہوئی جڑ جھولی چکی بازار وچ گئے، گلیاں وچ گئے، کوئی کہندا بایزید تیری عمر دراز ہوے، کوئی کہندا بایزید تینوں اللہ زیادہ رزق دے وے، کوئی طرح طرح دی دعاواں کری جاندا ہے۔ اے ہیرے جواہرات دی جھولی چک کے واپسی گھر لوٹے آئے، دروازے تے بڈھڑی ماں بیٹھی آئی تے کہنی بایزید بیٹا اللہ تیرا خاتمہ ایمان تے کر دے وے، اللہ تیرا خاتمہ ایمان تے کر دے وے۔ کہندا ہے ماں ایڈیاں دعاواں گھر وچ ملدیاں نے تے بازاراں وچ تے مساجد وچ تے ممبراں تے جا کے دعاواں منگاونیاں یا بزرگاں کول دعاواں منگاونیاں یا پیراں دے استانے تے جا کے دعاواں منگاونیاں، او دا کی فائدہ ہے؟ تے بایزید بستامی نو ماں نے جو جملے دتے تے بڑے سونے جملے دتے میرا آقا دے غلام نو، تے ماں کہنی بیٹا بایزید جیڑی دعاواں تینوں گھر ملدیاں نے او نہ ممبراں تے ملدیاں نے، نہ چوکاں وچ ملدیاں نے، نہ وہ بازاراں وچ ملدیاں نے، نہ مدارس وچ ملدیاں نے، نہ آستانیاں تے ملدیاں نے، نہ ولیاں کول ملدیاں نے۔ اللہ نے جیڑی دعاواں تیرے واسطے اولاد واسطے سب تو زیادہ رکھیاں نے او تیرے ماں باپ دے کول رکھ جوڑیاں نے۔ ماں باپ کول دعاواں آج ست پریشان ہے صبح شام، بیٹا نا فرمان، بچے نا فرمان، حالات بہت بگڑ گئے نے۔ بھئی نا فرمان کیوں ہوئے جدو اسا خود نا فرمانی پہنچ چکے ہیں۔ میرا آقا علیہ السلام نے فرمایا جب بندہ خود اچھا ہوئے گا دی اولاد اچھی بنے گی انشاءاللہ، کہہ دو انشاءاللہ۔ جب بندہ آپ برو ہوئے گا اولاد بری ہوئے گی۔ بچہ کیویں چنگا بنے میاں باپ تاش دے اڈے تے گزارے زندگی، بچہ کیویں چنگا بنے باپ ہوٹلیں دے وقت گزارے، بچہ کیویں چنگا بنے باپ وہ گالیاں گلوچ چلی زندگی گزارے، تے پھر اولاد چنگی نہیں بن سکتی۔ میاں چنگے اودا بن دینے عاشقانہ چنگے آندے لڑ لگے ہم میری جولی پھل پہ برے آندے لڑ لگے میاں سارے ڈل گئے۔ چنگیاں دی نسبت جا جاؤ، بزرگاں دے سنگت جا جاؤ، اللہ والے دے پیارے نقشے قدم دے مطابق نبی دے صحابہ دے زندگی دے مطابق زندگی بسر کرن والے بن جاؤ، اولیاء اعظام دے طریقے دے مطابق تے ماں باپ دے نقشے قدم دے مطابق چلنے لگ جاؤ، پھر دنیا بھی تیری سونی بن جاوے گی، میاں تیری قبر بھی سونی بن جاوے گی، تیری آخرت والا منزل بھی سونا بن جاوے گا۔ ایک اور بیان تمہارے سامنے پیش کرا۔ میرا آقا علیہ السلام نے فرمایا صحابہ جی یا رسول اللہ محمد پیرا تھلے جنت ہے۔
سبحان اللہ ماما دے پیراں تھلے جنت بھئی جنت تو تھوڑی ماما دے پیراں تھلے رب دے آسے پاسے پھر دیو کیا بات لبو بھی گھر لبو بھی گھر ایک اللہ والا دنیا تو جان لگیا نا جی تو اس نے کیا جب میرا بھی سال ہوئے نا جی میں نے جنت دفن کرنا بزرگ اللہ والا کہندا ہے میں نے جنت دفن کرنا سنگیا پوچھا جنت کتھے لبے گی ہو سکا میری ماں دے پیراں دی جگہ تے میں دفن کر دینا میں جنت مل جاوے گی سبحان اللہ سبحان ماں دے قدمہ تھلے جنت سرکار دے پیارے غلام موجود نے میرا آقا نے فرمایا ماں دے پیراں تھلے جنت تے میرے آقا نے ساتھ ہی فرمایا جس جنت دا محل تینوں اللہ نے ماں دے قدمہ دے صدقے نال دینا ہے جس جنت دا محل اللہ نے تیری ماں دے پیراں وچ رکھیا ہے میرے آقا نے فرمایا لوگو اس جنت دا جڑا اعلی شان دروازہ ہے اس محل دی جڑی بلڈنگ دا دروازہ ہے محل دا مین دروازہ ہے اللہ نے او تیرے باپ نو رکھ چھوڑیا ہے ماں دے پیراں تھلے جنت باپ جنت دے محل دا دروازہ سبحان اللہ ہن کچھ لوگ ماواں دی خدمت کردے نے باپ نو دھکے دیندے بھئی نہیں ہونا چاہیے سرکار نے دعا دا مقام اونچا بیان فرمایا میرا آقا دی سونی کچہری میں رہ کر غلام حاضر ہویا کہتا حضور سب تو زیادہ خدمت دا حقدار میرے واسطے کون ہے سرکار نے فرمایا امو کا تیری ماں کیا بات پھر غلام میرا آقا دی سونی کچہری حاضر ہویا میرا آقا نو کہنا سرکار سب تو زیادہ میرے واسطے خدمت دا حقدار کون ہے میرا آقا نے فرمایا امو کا پھر میرا آقا نے فرمایا امو کا چوتھی مرتبہ میرا آقا نے فرمایا ابو کا پتہ چلیا ماں نو اللہ نے باپ نال 3 درجے زیادہ مقام کیوں دیتا ہے ماں نے اپنے جسم میں 9 مہینے تینوں محفوظ کیتا ہے 9 مہینے محفوظ کرن تو بعد پھر تو جدو دنیا تے آیا ماں نے تینوں گلیاں جگہ تو چک کے خشک جگہ تے سوائے آپ گلیاں جگہ تے سدیے پھر ماں نے تیرے واسطے رات دی نیندہ حرام کر چھڑیا تینوں تھوڑے کانٹے جتنی تکلیف آوے پوری رات تیرے باپ دی نیند حرام ہو جاندی ہے کہنا شالا میرے بچے نے کچھ نہ ہوئے ماں کہنی میں مر جاواں میرے پت نے کی ہو گیا ہے میں مر جاواں میرے اولاد نے کی ہو گیا ہے جملے ماواں کہہ دیے رہندیاں نے اس واسطے کہندیاں نے ماواں نو اولاد بڑی پیاری لگدی ہے ماواں نو اولاد بڑی پیاری لگدی تانوں بھی اپنی اولاد پیاری لگدی ہوسی انشاءاللہ اج وعدہ کرو جن جن اپنی اولاد پیاری اولاد نو اچھے راستے تے لاواں گے کہہ چھڈو آکھو جے انشاءاللہ شبیر بھائی تسا بھی اگر اولاد ہے لمبی زندگی والی ہوئے انشاءاللہ انہوں کسی چنگے راستے تے لویا اے بھی تو کسی دی اولاد ہے جو قرآن پاک رات دن پڑھ دینے 24 گھنٹے مدرسے ماں باپ نے چھڑ کے قرآن پڑھ رہے ہیں تو سبھی تو کسی دی اولاد ہو نصیبوں دی گل ہے وہ چھوٹی چھوٹی عمر قرآن پڑھی جا سا وڈے وڈے 72 سال دے گے سانو قرآن پڑھن نماز پڑھن دا پتہ کو نہیں لگ رہا کیوں نہیں ایک جگہ تے میں بیان کر رہا جی جناب میرے شالی علاقے جو بیان کرتا میں کہ یار سبحان اللہ کو سبحان اللہ اگے آ جاؤ اگے آ جاؤ اگے آ جاؤ تھوڑے قریب آ جاؤ فرنٹ سیٹ تے جو گل ہوندی ہے ماحول دے مطابق تے کہندا سگے نہیں آندے میں کہ کیوں کہندا میں سنگر ہاں عبدالحکیم میرا گھر ارشد میرا نام ہے عبدالحکیم تو میں ایتھے ختم تے میں قریب کیوں نہیں آندا سنگر تے میں ہاں آندا قریب تان میں مولوی کلمے سن لئیدا مولوی کلمہ دھن ولندی نہیں پیا مولوی کلمے سونے سانو آندے کوئی نہیں مولوی نماز پوچھن لگا سانو آندی کوئی نہیں مولوی غسل دے فرائض پوچھن لگا سانو آندا کوئی نہیں یہ گلاں یار ساری ماحول دے وچ آندیاں نے اگر میں غلط کر رہی ہوں تو ناراض نہیں ہونا بھئی نہیں آندی تو پوچھو ایک دوسرے کو پوچھو مرم تو بعد پوچھو گے یا تو قبر پہنچو گے پھر پوچھو گے دنیا تے رہ کے پوچھو نا دنیا تے رہ کے نبی دا طریقے دے مطابق زندگی تو بسر کر رہے مرن دی دیر قبر جامنے دلال تیرے استقبال واسطے حاضر ہو جانے گے یار دنیا تے رہ کے انسونا مر جا اس واسطے عاشق اندہ ہے ہوئے مویا نال تہر کوئی مردہ نہیں پر دل تاں دور ہو ویندن او جدہ وچڑل سجان اے آیاد ویندے سب مقصد دور ہو ویندن میں منیا موت ہے اوہ حق دارا پر دل تاں دور ہو ویندن او جہندی مدنی سرکار حبا چپکڑے سب معاف قصور ہو